MDD اسلامک چینل کو سبسکرائب کریں اور بیل آئکن کو دبا دیں۔ آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدعو اليتيم ولا يحض على طعام المسكين۔ واجب الاحترام اللہ تعالی دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام کائنات خطیب الانبیاء امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے حضرات، رمضان المبارک دا الوداعی خطبہ جمعۃ المبارک ہے۔ سن 2023 دا رمضان مبارک اختتام نو پہنچ چکے۔ یہ ماہ مقدس چند گھنٹیاں دا ساڑے واسطے مہمان ہے۔ دعا ہے اللہ تعالی ساڑے سارے دیاں حسنات نیکیاں قبول و منظور فرما لے۔ ایسے خوشیاں دے موقع تے انسان نو چاہیے کہ اپنے تو ماڑیاں دا خیال رکھے۔ غریب ماڑا یتیم مسکین دا خیال رکھنا
اے عمل رب العالمین نو اس طرح ہی پسند ہے کہ جس طرح نماز روزہ رب نو پسند ہے۔ یہ بہت پیارا عمل کہ ماڑے اور غریب یتیم مساکین تے سراں تے دستے شفقت رکھنا انہوں معمولی نہیں سمجھنا۔ زمین دے کسے ٹکڑے تے کھڑ کے تسی یتیم مسکین دے سر تے اپنا ہاتھ رکھو گے، شفقت والا پیار والا عرش برین تے عرش والا رب تہاڈا اے عمل ویکھ کے مسکرائے گا اور گناہ معاف کر چھڑے۔ یہ معمولی بات نہیں۔ احادیث مبارکہ دا اگر اسی مطالعہ کریے اور پڑھیے یا سنیے، یقیناً اس بات دا علم ہوندا ہے نبی کائنات علیہ الصلوۃ والسلام نے اس بندے واسطے رب دی جنت دی ضمانت دیتی ہے کہ جڑا بندہ یتیم نال پیار کردا ہوئے، غریب اور مسکین نال جڑا بندہ پیار کردا ہے، محبت کردا ہے، دستے شفقت رکھدا ہے، او دے ضروریات پوریاں کردا ہے، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے جنت دی ضمانت دیتی ہے۔ اور انشاءاللہ دلیل پیش کراں۔ یتیم اللہ جنہ دے ماں باپ دنیا تو ٹر گئے نے، اللہ انہاں ماپیاں نو جنت الفردوس عطا فرمائے۔ اے دکھ اے غم اے معمولی نہیں ہویا کردا، اے دے اس دکھ دا انہوں ہی پتہ ہوندہ ہے کہ جڑا اپنے ہتھیں اپنے ماپیاں نو قبری دفن کرایا ہے۔ اسی تے زبان چو بس ادا کر دیتا ہے تے اگنور کر دیتا ہے، گزر گئے ہیں۔ ماں باپ حیات نے تو واللہ انہاں دی خدمت کریے، انہاں دی تابعداری کریے، اے دے اندر خیر ہے، اے دے اندر بھلائی ہے، دنیا دی بھی اور آخرت دی بھی۔ گل ہے یتیم دی، یتیم ہونا معمولی بات نہیں، یہ دل تے ایک بہت بڑا نشان بن جاندہ ہے۔ دکھی اور لاچار بندہ انسان ہو جاندہ ہے جدوں ماپیاں دا دست شفقت سایہ سر تو اٹھ جاندہ ہے۔ کل انشاءاللہ عید پتہ نہیں نصیب ہوندی کہ نہیں، پتہ نہیں، حالانکہ بڑی خوشی دن آ رہے ہیں، وقت آ رہے ہیں، بڑا خوشی دا ہے، پورے روزے رکھے نے، اللہ تو راضی ہو جا تے انہیں اس روزیاں دے اختتام اندر شوال دی پہلی تاریخ نو مالک نے عید دا دن بنایا ہے کہ خوش مومن خوش ہو جان، راضی ہو جان، خوشی منا لین، تے پتہ کوئی نہیں بندیا میری تیری موت دا کسے بیلے بھی آ جائے۔ ان ویکھو نا دل دے اندر بڑی خوشی ہے، تڑپ محسوس کر رہے ہیں، جذبہ ہے کہ 30 روزے اللہ دی رحمت نہ رکھے نے، رب نے خوشی عطا فرمائی ہے اور عطا کر رہے ہیں۔ دعا کرو اللہ یہ خوشیاں ویکھنیاں نصیب کر دے اللہ، نہیں تے کئی مان ایسے ماپیاں دے دلاں چ رہ ویکھے نے، مان ٹوٹ جاندے نے، ماپے مان کردے ہوندے نے نا، پتر کھیلدا پیا ہوئے ویڑے دے اندر، ہاتھے اندر، گھر اندر، باپ ویندا ہے، امی ویکھ رہی ہے تے خوش ہو رہی ہے تے ذہن اندر دل اندر خیالات بڑے آ رہے نے، وڈا ہوئے گا ایدی شادی کران گے، خوشیاں ویکھان گے، لیکن اے ارمان، اے خواہشاں، اے جذبے، اے سوچ بندے دی دل دے اندر ہی رہ جاندی ہے تے اللہ اپنی مرضی نال ہی فیصلے کر چھڑ دے۔ اللہ اکبر۔ یتیمی ایک بہت بڑا اے جناب دھجکا ہے۔ اللہ اکبر۔ نبی کائنات صلی اللہ علیہ وسلم نے نا 7 چیزاں ہلاک کر دین والیاں جتھے بیان فرمائیاں نے، بندے نو ہلاک کر دین والیاں 7 چیزاں دا جتھے تذکرہ کیتا ہے نا، مثال دے طور تے انہاں 7 چو ایک ہے شرک،
اللہ دے نال شرک کرنا یا جادو کرنا اے ہلاک کر دین والا کم ہے، عمل ہے۔ انہاں 7 چیزاں دے وچ اے بھی ہے کہ جڑا بندہ یتیم دا نہ حق ناجائز مال کھائے گا، رب انہوں بھی ذلیل اور ہلاک کر چھڑے گا۔ یتیم دا مرتبہ ہے لیکن یتیمی اللہ نہ دکھائے کسی نے۔ آمین کہو۔ آئیے ذرا غور کرنا، میں پہلے ابتداء اندر دعویٰ کر چکے ہیں، یتیم نال پیار شفقت کرو گے، دین اسلام دے اندروں سبق اے ملدا ہے کہ رحمان نبی علیہ السلام نے فرمایا کہ قیامت والے دن اپنے رحمان کو لو اس بندے نو جنت لے کے دیواں گے۔ میں محمد علیہ السلام جنت دی ضمانت دے چھڑنا دنیا تے ہی کہ جڑا یتیم دا خیال رکھدا ہے، یتیم دے اخراجات دا خیال رکھدا ہے، اے دے نال دست شفقت نال پیش آوندا ہے۔ حضرات اے دلیل اگے چل کے پیش کران گے۔ آئیے قرآن حکیم دے بیانات سنیے، کتنی اہم بات ہے یتیمی اور یتیماں نال پیار، یتیماں دے دکھڑے۔ آئیے ذرا غور کرنا، رحمان نے اعلان فرمایا ہے پیغام خداوندی، اللہ ذوالجلال فرماندے نے پیارے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم جی اعلان کر دیو، فرمایا بسم اللہ الرحمن الرحیم، ارأیت الذی یکذب بالدین فذلک الذی یدعو الیتیم ولا یحض علی طعام المسکین۔ رب العالمین دا قرآن فرمایا ارائیت الذی یکذب بالدین، اینا لوگاں واسطے ہلاکت ہے۔ رب دا قرآن سونیا کیا تسی نہیں ویکھیا کہ جڑا بندہ آخرت دے دن نو جھٹلاوندا ہے، جڑا حساب والے دن نو جھٹلاوندا ہے، ارائیت الذی یکذب بالدین، جڑا آخرت دے دن تے یقین نہ رکھدا ہوئے، جھٹلاوندا ہوئے، تے اگے فرمایا فذلک الذی یدعو الیتیم، پھر او بھی لوگ ایسے بھی ہیں کہ جڑے یتیماں نو دھکے دین والے، ایسے بھی لوگ دنیا تے موجود نے کہ جڑے یتیماں نال بدتمیزی نال پیش آن والے، یتیماں دے نال دست شفقت نہ کرنے والے۔ فرمایا ولا یحض علی طعام المسکین، اور ایسے بھی لوگ دنیا تے موجود نے کہ جڑے یتیماں نو کھانا کھلان دا شوق نہیں رکھ دے، ایسے بھی بدبخت انسان موجود نے کہ جڑے مسکیناں نو کھانا کھلانا بھی گوارا نہیں کر دے۔ اے اللہ سونیا گل کی ہے، جڑا آخرت دے دن نو جھٹلائے یا جڑا یتیماں نال دست شفقت نال پیش نہ آئے، یتیماں نو دھکے دے، یتیماں دی قدر نہ کرے، یتیماں دے نال پیار نہ کرے، یا مسکیناں نو کھانا نہ کھلائے، اللہ سونے گل کی ایدا عذاب تے سزا کیا ہے۔ فرمایا جڑا قیامت دے دن نو جھٹلا دیندا اور جناب یتیماں نو کھانا نہیں کھلاندا، تیسری بار یتیماں نو دھکے دین والا، اللہ فرماندے نے قیامت دا دن ہوئے گا جہنم دے نچلے گڑے دے اندر سٹ دیتا جائے گا۔ اللہ اللہ آئیے ذرا غور کرنا سونیا، اس بات دا خیال رکھیا کر، میں درس پیغام دینا چاہنا وانا، کل خوشی دا دن آ رہے ہیں، عید الفطر ہے، آج رمضان مبارک دے اختتام دی طرف یعنی پہنچ گیا ہے، رمضان مبارک مکمل ہو چکا ہے، تے ان خوشیاں دے موقع دے اونا ماڑیاں دا خیال رکھیا کرنا۔ اگر رب العالمین
العالمین نے تینوں 2 ٹائم دا کھانا عطا کر دیتا نا تے پھر کوشش کریا کر ایک ٹائم یتیماں نوں بھی کھلا چھڑیا کر پھر کوشش کریا کر ایک ٹائم مسکیناں نوں بھی کھانا کھلا دیا کر اور یتیماں نوں کھانا کھلانا اللہ دا پیارا عمل جے کھانا کھلانا یتیماں نوں مسکیناں نوں کھانا کھلانا میرے اللہ دا محبوب ترین عمل ہے قرآن کہہ رہا ہے دوسرا مقام قرآن حکیم دا اللہ فرماندے نے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا فرمایا یتیماں نو کھانا کھلانا مسکیناں نو کھانا کھلانا اور اپنے تو ماڑیاں دا خیال رکھن والیاں نال میں اللہ پیار تے محبت دا اظہار کرنا ماڑیاں نال پیار محبت کرن والیاں نو اللہ محبوب بنا لیا کر دینے میرا اللہ پیارا بنا لیندا ہے اللہ اکبر آؤ نہیں سمجھے قرآن دا تیسرا مقام بھی سن لو اللہ ذوالجلال والی کرام نے یتیماں نال پیار کرن دا حکم صادر فرمایا یتیماں نال محبت کرن دا حکم دیتا ہے اللہ اکبر اے بنی اسرائیل دے لوگانو رب نے مخاطب کر لیا تے وعدہ لہران کی اللہ فرمان دینے وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بنی اسرائیل لا تعبدون الا اللہ وبالوالدین احسانا وذی القربى والیتام والمساکین وقولوا للناس حسنا رب العالمین نے کیا یاد ہے جدوں وعدہ لیا بنی اسرائیل دے لوگاں کولوں فرمایا لا تعبدون الا اللہ اور لوگوں میں رب دے علاوہ عبادت کسے دی نہیں جے کرنی دوسرا حکم وبالوالدین احسانا اور تسی اپنے ماں پیاں نال حسن سلوک تے چنگا سلوک کرنا ہے اللہ اکبر بڑھے ماپیاں دی خدمت کرنی ہے بڑھے ماپیاں دا احترام کرنا ہے بڑھے ماپیاں دی عزت دے توقیر کرنی ہے اوہ اے دے اندر بھی تو انو میں تغمہ دے چھڑا جڑا بڑھے ماپیاں دی خدمت کر دے میرا رب گناہ بھی معاف کر دے تے عزتاں بھی دے چھڑ دائے وَبِالْوَالِدَيْنِ اِحْسَانًا اگے فرمایا وَذِي الْقُرْبَى وَالْيَتَامَ وَالْمَسَاکِینَ اور تسی اپنے اقرباء نال حسن سلوک کرنا ہے اور یتیم نال پیار تے شفقت نال پیش آنا ہے مسکین نال محبت دا اظہار کرنا ہے اور سونیوں جنہاں دا باپ دنیا تو چلا گیا ہوئے جنہاں بچیاں دا ابو جناب دنیا تے خیر بات کہہ کے چلا گیا ہوئے جیدی امی دنیا تو چلی گئی ہوئے والیتام والمساکین فرمایا انا یتیم مسکین نال حسن سلوک کرنا اگے فرمایا وَقُولُوا لِلنَّاسِ حُسْنًا اگے دنیا دے سارے لوگاں نالے اچھا برتاؤ کر دیا جانا ہے اللہ جی اسی یہ سارے کم کریے تیرے علاوہ کسے دے سامنے عبادت چکیے نا تیرے تو علاوہ کسے دے سامنے سجدہ نہ کریے اور اسی اپنے ماں باپ نال بھی حسن سلوک کر لئیے اور اسی اپنے قریب رشتہ داراں نال بھی چنگا سلوک کر لئیے اسی اونا نال بھی حسن سلوک کر لئیے
کہ جڑے اپنے ماپیاں نو ٹور کے بیٹھے ہون اللہ جی پھر انعام کی دیو گے اللہ جی پھر ایدہ فائدہ کی ہوئے گا فرمایا یتیمہ مسکینہ نال اور ماپیاں نال حسن سلوک کرنے والے ہو خوش نصیب ہو قیامت دا دن ہوئے گا میں جنت دے درجے بنائے نے 100 اونا اعلیٰ درجات دے اندر تو انہوں داخل کر چھڑاں گا جنت دے 100 درجے بنائے لے اونا درجیاں جو اعلیٰ درجہ جڑا ہوئے گا نا اونے دے اندر میں تو انہوں داخل کر چھڑاں گا اللہ اکبر اللہ میرے پاک پیغمبر علیہ السلام ازواج مطہرات نو بھی اے کوئی پیغام دیا کر دے یعنی امہات المؤمنین میریاں تواڈیاں ماواں سیدہ اماں جی عائشہ ہے سیدہ خدیجہ ہے سیدہ میمون ہے سیدہ حفصہ ہے سیدہ زینب ہے امہات المؤمنین رضوان اللہ علیہن میرے پیغمبر علیہ السلام درس دیا کر دے پیغام دیا کر دے فرمایا اے ازواج مطہرات میری غیر موجودگی اندر دروازے تے کوئی ماڑا غریب آ جائے رب دے نام دا سوال کرے انہوں موڑنا انہوں حد الوسع کوشش کرے آجے خالی نہ لٹایا جائے کوئی یتیم آ جائے سوالی بن کے کوئی مسکین آ جائے بھوکا سو کھانے دا سوال کرن لے تے تسی کوشش کرنی ہے کہ انہوں کھانا کھلا کے الوداع کرنا ہے امہات المؤمنین نے عمل کر کے بھی دیکھا میرے آقا موجود نہیں ماں جی عائشہ رضی اللہ عنہ دے کول 2 یتیم بچیاں لے کے ایک ماں دروازے تے آئی سی نا آندھی کیے بچیاں یتیم نے تے بھوکیاں نے کھانا دے چھڑو میری تیری ماں نے کھانا تلاش کیتا اور روٹی تے کتوں لبنی اللہ اکبر فاقہ لیکن اماں جی نے نبی دا حکم مننا سی تے عمل کر کے دکھانا سی کروں تلاش کر دیاں ماں جی نو 3 کھجوراں ملیاں سن او بھی یتیمہ مسکینہ بچیاں نو دے چھڑیاں نے اللہ اللہ میرے آقا علیہ السلام پیغام دیا کر دے گھر بیٹھے درس دیا کر دے سن کہ کوئی یتیم مسکین آ جائے تے خالی نہ لٹایا جے اللہ اکبر اللہ تے حد الوسع امہات المؤمنین نے کوشش بھی کر کے کی دیئے تے کھانے کھلا کے بھی دکھائے نے اللہ اکبر کیونکہ میرے آقا علیہ السلام جدو دنیا تے تشریف لے آئے نے نا میرے آقا یتیمی دی حالت اندر تشریف لے آئے بابا عبداللہ تے پہلے دنیا تو چلا گیا سی اللہ دا قرآن فرمایا بسم اللہ الرحمن الرحیم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فغدا ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر اللہ ذوالجلال نے قرآن نازل فرمایا تے دسیا لوگاں والیاں نو لوگو میں اپنے نبی محمد علیہ السلام نو میرا بندہ محمد ہے یتیم ہے لیکن میں نبی نو عظمت بڑی دے دیتی ہے صلی اللہ علیہ وسلم نبی محمد علیہ السلام پیدا ہوئے تے باپ دا سایہ سر تے کوئی نہیں یتیم نو میں شانہ بڑیاں عطا فرمائیاں یتیم نو میں مرتبہ بڑا عطا فرمایا تے دنیا والے تسی بھی سن لو فرمایا وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ فرمایا کوئی اگر یتیم آئے تے انہوں چڑکنا نہیں انہوں دب کے نہیں مارنے
انہوں دھکے نہیں مارنے۔ اگر تو اپنے تو ماڑے بندے نو جڑا چل کے دروازے تے آیا ہے، غریب ہے، یتیم ہے، مسکین ہے، اگر تو انہوں گھور کے ویکھیں گا، دبکا مارے گا، دھکے مارے گا، اوے جڑا بندہ ایک کام کردا ہے سوچ لوے اس یتیم نو دھکے نہیں ماردا پیا، اصل وچ رب دی رحمت نو دھکے مار رہا ہے۔ بڑی عظمت یتیم دی، بڑا مقام مسکین دا۔ ایک دن عید دا موقع ہے، میرے اور آپ دے آقا جناب محمد کہہ دیو صلی اللہ علیہ وسلم اینج گھروں نکلے نے، گھروں نکلے میرے آقا علیہ السلام تشریف لے کے جا رہے ہیں، اینج سامنے ویکھے ایک غریب ماڑا یتیم بچہ ہے، او دے جناب کپڑے خراب نے، او دے جناب کوئی انہیں منہ نہیں توتا، کوئی کپڑے صاف ستھرے نہیں پائے ہوئے۔ میرے آقا علیہ السلام نے آواز دیتی۔ آج بھی معاشرے اندر کئی ایسے لوگ سفید پوش موجود نے۔ کل ایک ویڈیو دیکھیے، ایک نوجوان بچہ ہے، تھوڑی جی بڑی عمر دا 12-13 سالاں دا یا تھوڑا جا اس تو زیادہ، محنت مزدوری کر کے آ رہے ہیں، ایک گڈی والا آدمی جا رہا سامنے، انہیں او دی اداسی ویکھ کے گڈی روک لئی۔ کوئی اللہ دے ولی بھی کئی پے نے دنیا اندر، کئی رب والے ہیں میں، انہیں ویکھیا عید دا موقع آ رہا ہے، کل دی گل تو چلو یہ تو پوچھ لواں، اگر کوئی مجبور ہے لاچار ہے تو او دا اپنا ذہن دسے گا، پھر اگے انہیں گڈی روک کے سلام دعا کر کے آندا ہے، یار کی گل ہے، اے تیرے بٹن بھی کوئی نہیں، تیرے کپڑے بھی پھٹے نے، میلے کچیلے نے، اے شاپر دے اندر کیا چیز ہے؟ تے اے ویکھے جناب او کام والے کپڑے شاپر جو پائے ہوئے نے تے اداس ٹریا آ رہا ہے۔ اس گڈی والے پائی نے روک کے تے ساری گل پوچھی، کپڑے نہیں سلائے؟ او دے تو گل ہی نہیں نکلی، کوئی بول ہی نہیں نکلیا، انج نیوی پا کے تھوڑی دیر کھڑا رہا ہے تے سسکیاں پر کے رون لگ گیا۔ اس بندے نے پوچھیا بڑے حوصلے نال، ویر جی بھائی جان پریشان نہ ہو، کی گل کپڑے نہیں سلائی کیتے، وجہ کیا ہے، کیا پریشان؟ یار کئی ایسے دکھی لاچار دنیا تے بھی ہے نے، اور جڑے کوئی سردیاں دے اندر کولر جانڈے پا کے ویچ دے ہون، اگر تینوں ضرورت بھی نہ ہوئے تے پھر بھی انڈے خرید لیا کر، پتہ نہیں کیویں دے دکھی تے لاچار بچے پھر دے ہوندے نے، چھوٹی چھوٹی معصوم جناب عمر ہوندی ہے، کولراں چ انڈے پا کے ویچ دے ہوندے نے، کوئی تسبیحاں ویچدا پھردا ہے۔ اللہ اکبر، انہوں پوچھ لو گے کل پرسوں دی گل ذخیرے دی، ہائے ہائے بھائی نے ایک نے گل سنائی، ایک بچہ چنے بیچ رہا ہے اے روزیاں دے ویچی، 18واں 20واں روزہ ہے یعنی آخری ایام سن، انہاں پوچھیا بیٹا کی گل ہے، چنے تو لے کے پھرنا ہے، اسی کافی دنوں تو دیکھ رہے ہیں تے گل کیا تیرے چنے بھی زیادہ کوئی تازے نہیں ہوندے، اوہی چنے تو ویچن لگ جانا ہے روزانہ ہی آن کے، تے ایک گل کیتی ہے تے او بندے دسن لگ گیا سی، 2 آدمی بیٹھے ساں، اس بچے نو چپ کرانا مشکل ہو گیا، رون لگ گیا سسکیاں پر کے، انہیں آکھیا بیٹا چپ کرو، گل تے دسنا کی گل ہے، وہ چھوٹی جی عمر دا بچہ چنے بیچن والا تیرے ذخیرے تے علاقے اندر، انہوں جناب بڑی مشکل نال بول کے آندا چاچو جان کی پوچھ دے ہو، میں چنے بیچنا وا، اور کوئی چنے لین دی ہمت پیسے ہی کوئی نہیں، جڑے بچ جاندے نے میں اوہو ہی ویچن لگ جانا وا اگلے دل، تے تسی گل کر دے پوچھ ہی لیا جے، میرے ابو نو کافی سال ہو گئے دنیا تو چلا گیا ہے، تے میرے چاچو جان جڑے نے وہ ساڈا حال تک نہیں پوچھ دے، تے ساڈے گھر اندر ایک ڈنگ دا آٹا بھی کوئی نہیں، کی تسی دکھڑے پوچھ دے ہو میرے کولو، روانا تے اور کی کراں، اللہ اکبر۔ او نوجوان بھی آندا ہے بڑے
تسلی نال سسکیاں بھر کے آندا جی میرے غریب ہاں، میرا ابو بھی کوئی نہیں، میری امی بھی کوئی نہیں، میں 17-18 روزیاں تو محنت کردا سا، میں کیا 25-26 روزے جا کے اپنے بچیاں نو کما کے بچیاں نو کوئی کپڑے لے کے دے چھڈاں گا، جڑے بنے بنائے سیتے سلائے سوٹ ہوندے نے میں او پیسے آن کے تے بچیاں نو دے چھڈاں گا تے خوشیاں اندر شامل ہو جان گے۔ آج کی ہویا ہے، کام مک گیا ہے، جڑا ٹھیکیدار سی جڑا ہے جڑا کام کر رہا سا او چلا گیا ہے تے فون بھی نہیں سندا، نمبر بند ہے۔ میں اپنے بچیاں تو 10 دن ہو گئے جدا رہا ہوں، اور میں گھر جاواں گا تے کی لے کے جاواں گا، اور سونیاں ایسے ہے نے تے پوچھ لیا کر تے خرید لیا کر، کوئی ماڑی تو ماڑی چیز بھی لے کے پھردا ہوئے انہوں بھی نام پتہ لگے تے تو بھی رب نو راضی کرنے واسطے خرچ کر دیا کر۔ میرے پیغمبر علیہ السلام پوچھن ڈین عید دا موقع، میرے آقا نے دوروں ویکھے بچہ انہیں پھٹے پرانے کپڑے پائے نے تے میل کچھ ایل چ لپٹیا ہوئے ہے۔ میرے آقا نے بلایا بیٹا گال سننا ادھر قریب آنا، میرے آقا فرماندے نے بچیا گل کیے تینوں پتہ نہیں آج عید دا دن لے تے تو کپڑے نہیں پائے، تو کپڑے نوے تے تھرے ہوئے نہیں پہن کے آیا، ایتے کھیل دا پھرنا ہے۔ وہ بچہ انج میرے نبی دے چہرے وال نظرہ جما کے نا انج کھڑا ہو گیا ہے، ویندیاں ویندیاں ہی جناب ٹپک ٹپک ہو دیاں اکھاں چو آنسو آ گئے۔ میرے پیغمبر علیہ السلام بھی رون لگ گئے نے، اے دکھی ہے اے یتیم ہے، آندہ سونے میرا ابو فوت ہو گیا، میری امی فوت ہو گئی، میں نو تیاریاں کرنے والا ہی کوئی نہیں، تیاریاں کروان والا ہی کوئی نہیں۔ اللہ اکبر اللہ، اے نا گلہ نو نا انج شاعر نے جناب پرویا تے بیان کیتا، پتہ کی آندہ میرے تو آڈے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم انج بلا کے تے آندے کی نے میرے آقا علیہ السلام نے آواز دیتی یتیم بچے نو، اور ویکھے آئے ایک یتیم نمانا کپڑے پائے نیلیرا، ویکھے آئے یتیم نمانا تے کپڑے پائے نیلیرا، تے پیروں ننگا منہ ان تو دے خستہ حال فقیران، حضرت اس نو مار آوازاں اپنے کول بلایا، اے پتر آج عید دہاڑے اے تو کی حال بنایا، کہن لگا میں کی دکھ بھولاں، سونیا میں کی دکھ بھولاں، مر گیا پیو میرا، اے اللہ دے نبی جی تسی حال پوچھ دیو کہ نویں کپڑے نہیں پائے، تسی پوچھ دیو کہ تو اپنا منہ نہیں توتا، کہن لگا میں کی دکھ بھولاں، مر گیا ماں پیو میرا، کر اساڈے وچ پیاں اجاڑاں تے خالی ہو گیا ویڑا، میرے پیغمبر علیہ السلام نالے روئی جاندے نے تے نالے دستے شفقت رکھی جا رہے نے، اگے جان دی بجائے مدینے والی سرکار پیچھے مڑے، فرمایا اے عائشہ اے یتیم ذرا اینو تلاؤ، اینو نواؤ تے کپڑے تلے ہوئے صاف ستھرے پہنا دیو۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اے عائشہ انا وکافل الیتیم، اے یتیم تے
تے میں محمد علیہ السلام یتیماں دی کفالت کرن والا ہاں صلی اللہ علیہ وسلم سونے قرآن نے ایک حکم دیتا ہے فرمایا وَذِلْ قُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينَ وَقُولُوا لِلنَّاسِ حُسْنًا یتیماں نال پیار کر یتیماں نال محبت کر رحمان راضی ہو جائے یتیماں تے سراں تے دستے شفقت رکھ کر میرا اللہ راضی ہو جائے اور سونیاں آپ ویکھنا میرے پیغمبر علیہ السلام دیکھو ایک کیس آیا ہے میں گل کیتی سی دنیا تے یتیم دے کفالت دا ذمہ تو لے لے یتیماں نال پیار تے شفقت کرنا تو شروع کر دے اللہ اس عمل دی وجہ تو ہی جنت دے اندر درجات دے چھڑے گا اللہ مقام دے چھڑے گا آپ ویکھنا ایک یتیم ہے گل میں موڑا اختتام دی طرف لے چلا اے یتیم ایک بندہ ہے ایک 10 12 یا 15 سالہ دا آدمی ہے ابو کوئی نہیں امی کوئی نہیں لیکن ایدہ مدینے دے اندر یسرب مدینہ الرسول مدینہ النبی نبی دا شہر ایدے اندر ایدہ ایک باغ کھجوران دا تے نال ایک اور آدمی دا کھجور ہے جدوں ہوا چل دیئے جدوں ہنیری یا بارش آن دیئے ایدہ پھل ادھر چلا جاندہ تے اودہ ادھر آ جاندہ جڑا ہمسایا ہے وہ چلاک تے چدرے اس یتیم نہ لڑدہ ہی رہندہ یتیم نال جھگڑے کردہ رہندہ میرے پیغمبر دا اے صحابی اے اللہ والا یتیم بچہ اے ایک دن نہ اے نے آکھیا چلو دیوار بنا چھڑنا تے رولا مک جائے گا اے لڑدہ رہندہ تے میں ماڑا آدمی ہاں میرا ابو بھی کوئی نہیں امی بھی نہیں تے ہر ٹائم لڑدہ رہندہ دکھی جے دل نال دیوار بنانی شروع کر دیتی بنا دیا رستے اندر کی ایک کھجور آ گئی ہے کھجور دا ایک درخت ہے سامنے ایک کھجور دا درخت آ گیا ہے ان اے دی دیوار ٹیڑھی بنن لگی ہے تے انہیں آکھیا چلو میں ایدہ ترلا کر لینا ماں اے کھجور یا مینو دے مول دے وے یا اینو پٹ لوے کسے طرح بھی کرے لیکن میں ایدہ ترلا کرنا ماں یتیم دے دروازے تے آ گیا آندہ یار میں دیوار بنان لگا ساں رولائی ختم کرن لگیا سی تے آ تیرے جناب کھجور دا ایک درخت سامنے آ گیا میری دیوار ٹیڑھی بنن لگی ہے اے جکر کھجور مینو دے اے دی قیمت تو حاصل کر لے اے آندہ مینو کوئی نہیں ضرورت نہ کھجور دینی ہے نہ میں ایتھو پٹنی ہے تیری ٹیڑھی دیوار بن دیئے تے بن جائے مینو کی ہے اے دیاں منتہ کیتیاں آندہ یار میں تیرا ہمسایا بھی ہاں میں یتیم بھی ہاں میرے حال تے مہربانی کر دے ایدہ ترلا کر دیاں آخر کارے نے نام منے یتیمی دا خیال نہیں رکھے اور ہمسائیگی دا بھی خیال نہیں رکھے تے یتیم جو اداس ہو کے نا ایدے زین اندر سوچ آئے ایک ہستی ہے مدینہ پاک دے اندر مسجد نبوی دے اندر ہے اس ہستی کو جا کے ترلا کرنا وا او دی سفارش پوانا وا شاید من لوے اے دے روک کر لیا مدینہ مسجد نبوی اندر داخل ہویا تے سامنے آمنہ دے لال تشریف رکھ دے میں صلی اللہ علیہ وسلم انج قریب سلام دعا ہوئی ہے انج اداس ہے میرے پیغمبر علیہ السلام نو بول کے آندہ اللہ دے نبی جی اگر ابو ہوندہ تے کوئی پریشانی کوئی نہیں سی اگر میرا بابا حیات ہوندہ ویسے بھی ماں پہ زندہ ہون تے اولاد نو فکر نہیں ہوندی اگر ابو دا سایہ دست شفقت سارتے ہوئے تے اولاد پتران نو ٹینشن نہیں ہوندی تیاں نو کوئی پرابلم تے پریشان نہیں ہوندی اگر آخے ماں پہ جو زندہ ہے ماں پہ تے اپنیاں جانا قربان کر دینے تے اے بھی رو پہ یتیم تے آندہ اللہ دے نبی جی میرا ہمسایہ تنگ کردہ پہ ایک کھجور او مینو لے دے ہو میری دیوار ٹیڑھی بن دی پئی ہے میرے پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم نے فرمایا انہوں بلاؤ، بلایا گیا ہے۔ آقا علیہ السلام فرماتے نے یار کھجور انہوں دے دیتے قیمت لے لے۔ آندہ جی میں نہیں مننا، نہ کھجور دینی ہے نہ قیمت لینی ہے، میں نہیں مندہ، میرے پیغمبر علیہ السلام نے آفر کر دیتی۔ آقا فرماتے نے یار چلو انج کر، اے کھجور تو یتیم نو دے دے، یتیم نال خیر خائی کر دے، میں محمد علیہ السلام تینو جنت دے اندر کھجور لے کے دے آوانگا۔ کھجور دے ایک کھجور دی ضمانت میں تینو دینا وا، قیامت والے دن رب جنت بھی دے وے تے جنت اندر تینو کھجور بھی عطا کر دے وے۔ آندہ نہیں نہیں مینوں کوئی لوڑ نہیں، اور کلونی والے آ دعا کر اللہ نصیب کسے دے ماڑے نہ کرے، اے نصیباں دا مارا ہویا، اے دی جناب نصیب کٹ گیا، اے دا مقدر کھٹ گیا، انہیں جناب انکار کر دیتا ہے، جنتی کھجور لین واسطے بھی تیار نہیں ہویا ہے۔ میرے نبی نے جدو اے گل کی تھی کہ کھجور تو اے دنیا تے اینو دے دے، یتیم نال خیر خائی کر لے، میں تینو جنت اندر جنت دی کھجور لے کے دیوانگا، انکار کیتا ہے تے ادھروں صحابی اٹھے ہے جیدہ نام حضرت ابو دہدہ رضی اللہ تعالی عنہ، این سامنے آن کے آندے نے اللہ دے نبی جی جیڑی آفر اس آدمی نو کی تیجے کیا اور واسطے بھی ہے کہ نہیں؟ اللہ دے نبی جی کیا اے اور کوئی بندہ خرید کے دے دے وے، ایک کھجور وقف کر دے یتیم نو دے دے تے پھر او دے واسطے بھی کیا اے آفر ہے کہ نہیں کہ رب جنتی کھجور عطا کرے گا؟ میرے آقا فرماندے نے ابو دادا کوئی بھی اس کھجور نو خرید کے یتیم دے نامے کر چھڑے گا، میں محمد انہوں بھی جنت دی ضمانت دینا وا تے جنت اندر کھجور دی ضمانت دینا۔ صلی اللہ علیہ وسلم تے جگان دے پیر علیہ السلام نے جدو گل کی تھی، حضرت ابو دہدہ نبی دا صحابی ہے، نبی دا پروانہ، نبی دا غلام ہے، دل اندر بڑا خوش ہو رہا ہے، انشاءاللہ اے جویں راضی ہوئے گا میں انہوں راضی کرانگا تے جنت اندر کھجور لے کے روانگا۔ ہائے ہائے حضرت ابو دہدہ اگے بڑھے، انہوں آندہ ہوئے ادھر آ، تو انکار ہی کردہ جا رہے ہیں، بڑی وڈی آفر نبی نے کر دیتی ہے تے تو انکار کر چھڑے آئی اور تیرا نصیبہ ہی کتے کٹ گیا ہے۔ ادھر گل سن، آندہ ایک کھجور تو سانو دے دے، تینوں پتہ ہی نا میرا نام ابو دہدہ ہے، میرا مدینے دے اندر باغ کھجوراں دا 200 درخت کھجور دے تے او دا پھل جیڑا ہے منڈی اندر جدو جاندہ تے سارے ہی وپاری جڑے نے خریدن والے چاہت کر دینے دوڑ کے آندے نے کہ ابو دادا دے باغ دا جڑا پھل لینا او بڑا ہی اچھا تے مٹھا ہے۔ آندہ ہاں میں نو پتہ ہے تو اگلی گل کر، آندہ یار او دے باغ دے اندر میرے باغ میری کوٹھی بھی ہے، میرا مکان بھی ہوتے ہی ہے، تیسرے نمبر تے اس باغ دے اندر ایک کنواں ہے جدا پانی بھی بڑا مٹھا ہے۔ ہاں ہاں ابو دادا کہنا کی چاہنا ہے؟ حضرت ابو دادا نے یار انج کرنا گل من لئی، میں تیرا منت ترلا کرنا، او باغ بھی لے لے، باغ دے اندر جڑا مکان ہے او بھی لے جا تے جڑا باغ اندر کو کنواں ہے او بھی لے لے تے لیکن اے کھجور مینوں دے دے، باغ بھی لے جا، قیمتی باغ میرے ابو دہدہ دا۔ گل شاید غور نہیں کی تھی تسی، سارے مدینے دے جڑے سن خرید و فروخت کرنے والے حضرت ابو دادا دے باغ تے انہاں دیاں نظرہ سن، اے دا پھل آئے یا اے باغ سانو کسے نہ کسے طرح مل جائے اسی خرید لئیے کیونکہ پھل بڑا مٹھا ہے، باغ بڑا قیمتی ہے۔ ہائے اللہ اکبر اللہ، حضرت ابو دادا رو پہندے نے، آندے نے یار تو نبی نو انکار کر دیتا ہے کتے ابو دادا نو انکار نہ کر دے میں تے جنت دے اندر کھجور دا
सौदा करना चाहना वा। हज़रत अबू दादा नू आंदा हाँ हाँ की कह रहे हैं, दोबारा दस ना बोल के। एदे कन्ना ने एतमाद ना कीता, दूसरे सहाबा नू ते साथियां नू एक गवाह बनाना चाहता है। हज़रत अबू दादा भी दिलों साफ हो के लुक छुप के गल नहीं सी करते पे, वो भी चाहते सन कि गवाह बन जान। मैं बाग भी दे दिता है, मैं घर भी दे छड़े है, मैं कुआं भी दे छड़े है, लेकिन एक खजूर दा तना देवे रब नबी मैनू जन्नत दी जमानत दे दे। तो उची बोल के आंदे ने ओए आदमियां दोबारा सुन ले, मेरा बाग भी ले जा, मेरा घर भी ले जा, मेरा कुआं भी ले जा, लेकिन खजूर दा एक दरख्त दे दे। आंदा ओ लोगो सुन लो, सुन लिया ना। हाँ अबू दादा जा, मैं तेनू ए खजूर दा तना दे दिता है। हज़रत अबू दादा रज़ी अल्लाह ताला लो जो खुशी दे आंसू रोन लग गए। अल्लाह अकबर आदे यतीम नाल खैर खाई पे कर देने, यतीम नाल मुहब्बत दा इज़हार कर देने पे। रब कोलो जन्नत हासिल कर रहे ने ते जन्नत दे बाग भी हासिल कर देने पे। ये सोचन लग गए, इंज बाग वाल तुरे ना नाल नाल सोचते आ रहे ने। हज़रत अबू दादा आंदे ने हुण मैं मेरे बच्चे भी इस बाग दे अंदर ने, खेल रहे ने, सारा कुछ बाग अंदर है। मैं अबू दादा हुण बाग अंदर जावां या बाहर ही खड़ा हो के अपने बच्चियां नू बुला लवां। इन्हां ने फैसला ये कीता, आंदे ने इंज बाग दे किनारे ते खड़े हो के आवाज़ दी है उम्मे दादा दादा दी अम्मी जान गल सुन। अगों आवाज़ आई हाँ खैर ते है सर दे ताज जी। ये सोचन लग गईयां ज़ौजाए अबू दादा यानी सुनदियां ने ते गौर करदियां ने, सोचन लग गईयां भाई अगे ते घर आ जाते सन, अज बाग दे बाहर खड़े होकर ही आवाज़ दे रहे ने, खैर कोई नहीं। अल्लाह अकबर, हाँ खैर ते है जे सरताज। कहन लगे नी उम्मे दादा गल सुन लै, अपने बच्चियां नू भी और तू भी अज सारे बच्चियां नू लैके बाहर आ जा। मैं सौदा कर लिया, बाग भी दे दिता है, ये जना कुआं भी दे दिता है, घर भी दे दिता है। अल्लाह अकबर। ते घर वाली बड़ी अकलमंद दना सी, अल्लाह वालियां भी कई वो सियाबिया सन, उन्होंने ते क्या कहने। अजकल दियां मावां नू भैनां नू भी गौर करना चाहिए। अगों गल पता की थी, हाँ अगर साढ़े अरगे इत्थे मावां भैनां कोई होंदियां, सारियां नहीं, कोई ला माशाअल्लाह है ने, कोई गल कोई काम कर भी आया ना घर वाला, कोई सौदा सौदा कर आया, अगों जनाब ऐसी ज़बान चो जुमला निकालन गियां बंदा सुने तो हैरान रह जाए। लेकिन अम्मा जी उम्मे दादा की बात सुनना, करीब आईया ना बच्चे लैके, उन्हें हज़रत अबू दादा आते ने इन्हों की जेब च वेख कोई शै तो नहीं चक के आ गए, मैं सारे कुछ का सौदा करके आ गया। फरमान लगे उम्मे दादा तेरी की राय, तेरा की मशवरा है। कहन लगियां तुसी किवें सौदा करके आए हो। आंदे ने इंज यतीम सी, ओदा बाग सी ते नाल एक और आदमी दा बाग सी। वो दीवार बनान लगा, सामने एक खजूर आ गई, ओदी दीवार टेढ़ी बनन लगी। यतीम रोंदा होया नबी पाक कोल आया सी। आका अलैहिस्सलाम ने उस बंदे नू जन्नती खजूर दी जमानत दी, लेकिन उन्हें ठुकरा दिता ते मैं वो एक जन्नती खजूर दे बदले बाग भी दे आया, मकान भी दे आया, मैं कुआं भी दे आया। तेरी की राय, तेरा की मशवरा है। सैयदा उम्मे दादा बोल के आदियां ने सरताज बड़ा ही चंगा करके आया है, अच्छा कीता ही तुसी दाखिल नहीं होए, असी आ गए वहाँ। चलो ये बड़ा ही अच्छा सौदा करके आ गए हैं, जन्नत भी मिले। जन्नत अंदर अल्लाह जुल जलाल दे नबी ने खजूर दा भी वादा कर लिया है। मेरे पैगंबर अलैहिस्सलाम ने ऐलान फरमा दिता है, ओ यतीम नो बुला के गल की थी, अल्लाह अकबर, ए बागी अपना तना तू एनू कट लै या
جویں مرضی کر۔ ادھروں ابو دادا بول کے آندے نے اللہ دے نبی جی ہن اینو دیوار بنان دی ضرورت نہیں، اے ایک کوئی درخت اے دے واسطے نہیں۔ اللہ دے نبی جی میں تے اے اللہ نال وعدہ کر لیا سونیاں اللہ دے نبی جی ہن تسی دعا کرو اے جڑی میں کھجور دا تنا اس یتیم نو دتا ہے نا، کیا میرے واسطے آخرت اندر جنت اندر باغاں دے چونڈ ہون گے کہ نہیں؟ میرے آقا فرماندے نے تو ایک درخت کھجور دا یتیم دے نامے لایا ہے، جنت دے اندر اللہ ذوالجلال تینوں باغاں دے کھجوراں دے کئی چونڈ عطا کرے گا۔ میرے پیارے ابو دادا رو کے خوشی نال آندے نے اللہ اے یتیم نال بھلائی خیر کیتی ہے، اللہ سونیاں تیرا نبی راضی ہو گیا ہے تے توں بھی ابو دادا تے راضی ہو جا۔ میرے نبی نے وعدہ کر لیا ہے، فرمایا اے ابو دادا تو سارا کچھ قربان کر کے آگے ہیں، ایک کھجور دے بدلے میں محمد علیہ السلام نے ضمانت ایک کھجور دی دیتی سی، اللہ تینوں جنت اندر کئی کھجوران دے باغ عطا کر چھڑے گا۔ وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لا تعبدون الا اللہ وبالوالدین احسانا وذی القربى والیتامى والمساکین۔ یتیم مسکین نال حسن سلوک کرنا تیرا کم میں، دعا جہانہ عزت وقار عطا کرنا میرے اللہ دا کم میں۔ خوشیاں دا موقع ہے، آپ کھا لیندے ہو تے سو جاندے ہو، خوشیاں بخوشیاں چلدے پھر دے ہو، آندہ پھر دا مینوں کوئی ٹینشن نہیں، کوئی پرابلم نہیں۔ تیرے محلے اندر تیرے علاقے اندر کوئی یتیم مسکین بھوکا ہے تے تینوں فکر کرنی چاہیے، تینوں ٹینشن ہونی چاہیے کہ وہ یتیم بھوکا کیوں ہے، انہاں دا خیال رکھنا چاہیے۔ اے دے اندر اللہ دی رضا ہے، یتیم مسکین نو راضی تسی کرو گے، زمین تے دست شفقت یتیماں نال تسی رکھو گے، قیامت والے دن اللہ جنت عطا کرے گا، جنت اندر میرے نبی دا ساتھ بھی عطا فرمائے گا۔ وآخر دعوانا الحمد۔